السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل۔ تے دوستو، اج دی ویڈیو وچ اسی تہانوں دریائے جہلم دی سیلاب دی صورتحال جیہڑی نا، او تھوڑی بہت وکھانے آں۔ تے جیویں کہ تسی جاندے ہو کہ ساون دا مہینہ چل رہیا تے اس سال ساون وچ بارشاں جیہڑیاں پچھلے سال دی نسبت بہت زیادہ ہو رہیاں۔ پچھلے سال بہت گھٹ بارشاں ہوئیاں، کوئی دو، تن یا چار بارشاں ہوئیاں سن تے انہاں دی شدت وی اس طرح دی نہ ہئی۔ تے اس واری جیہڑیاں نے چنگی شدت نال بارشاں ہو رہیاں تے ہک سپیل ہن ہے جیہڑا ختم ہویا 17 تاریخ نوں، تے اس سپیل وی جیہڑا نے چنگیاں زوردار بارشاں برسائیاں۔ تے تسی خبراں وچ سنیا ہوسی چکوال، تلہ گنگ، اس توں بعد پنڈ دادن خان، اس ایریے دے وچ چنگیاں زوردار بارشاں آئیاں۔ اس توں بعد راولپنڈی، جہلم، انہاں علاقیاں وچ چنگیاں زوردار بارشاں آئیاں تے جنہاں دی وجہ توں دریائے جہلم وچ سیلابی صورتحال پیدا ہو گئی۔ تے اسی اسے طرح باقی جیہڑے دریا ہن، دریائے ستلج دے بارے وچ میں سنیا کہ اوہدے وچ واہوا پانی آیا، اس توں بعد دریائے راوی وچ پانی آیا، دریائے چناب وچ پانی دا خدشہ، تے اسے طرح ساڈے دریائے جہلم وچ وی نا پانی آیا۔ تے اسی تہانوں ایہہ سیلابی صورتحال وکھانے آں کہ کیہ صورتحال ہے، کتنا پانی آیا ودا، تے اس نال کیہڑے کیہڑیاں آبادیاں نوں خطرات لاحق ہن، تے ایہہ پانی فی الحال دریا توں باہر نکلیا یا کوئی نہیں نکلیا، اس دی اسی نا ساری صورتحال تہانوں وکھانے آں۔ تے باقی رستے دے وچ اسی نا ویڈیو کون بنسائی، کیوں جے رستے دے وچ نا خوشاب تک تے 2-3 دن پہلے اسی ویڈیو وچ تہانوں وکھایا، تے اس توں اگے جیہڑا نا راہ بڑا خراب ہے، تے اس راہ دے اُتے نا بڑی احتیاط نال چلنا پوندا، تے اس واسطے اسی جیہڑا نا ویڈیو شیڈیو کون بنسائی، تے سدھی اسی نا دریا تے ونج کے ویڈیو بنسائی۔ ایہہ دوستو، تسی ویکھ رہے ہو، اسی دریا تے پہنچ چکے ہاں تے ایہہ دریا دی صورتحال ہے۔ تے ویکھ رہے ہو کہ دریا بالکل بھریا ودا تے پل دے اُتے وی نا بالکل پانی پانی واہ واہ، کیوں جے پانی دے نکلن دا کوئی راہ کوئی نہیں۔ اگے پانی دے نکلن دا راہ ہوندا ہی تے پانی تھلے نکل ویندا ہی۔ تے ہن راہ گھنٹہ ڈیڑھ پہلے بارش ہوئی ہے، اس دی وجہ توں پانی کھلوتا۔ تے ایہہ تسی ویکھ رہے ہو کہ دریا جیہڑا نا ہن تقریباً فل بھریا ودا، او سامنے دو ٹبے جیہڑے نا ایہہ رہ گئے ہن تے اس توں علاوہ باقی سارا بھریا ودا۔ تے اونج جیہڑا ایہدے دے بند بنے ہوئے نے ساڈے کول اتھے، انہاں بنداں دے مطلب نزدیک اجے پانی نہیں پہنچیا، اجے انہاں توں پانی تھلے ہی ہے تے انہاں دے بالکل نزدیک وی نہیں آیا۔ تے باقی دریا دے وچ جیہڑا نا تسی ویکھدے پئے ہو، ایہہ سارا پانی پانی ودا۔ ایہہ ویکھ رہے ہو تسی تے عوام دا جمع غفیر جیہڑے نے اتھے اکٹھا ہویا۔ اس توں بعد پولیس تے جیہڑے ریسکیو دے ادارے ہن تے ہور اگے پچھے ودن تے سختی بڑی ہے تے اس وجہ توں نا جیہڑا نا ویڈیو او صحیح نہیں بنان دیندے۔ اسیں تے پل دے اُتے کھلو کے ماڑی موٹی بنائی ہے تے ایہہ ویکھ رہے ہو تسی، باقی پانی دے نزدیک تے بالکل کسے بندے نہیں جان دیندے پئے۔ ایہہ صورتحال ہے۔